جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی موت مبارک تو 4 دن پہلا نبی علیہ السلام جمعرات دا دن نے جمعرات دے دیاڑے مغرب دی نماز پڑھائیے سورہ المرسلات غرفادا یہ اندر تلاوت کی تھی آقا علیہ السلام نے اس تو بعد کوئی نماز جماعت نل نہیں پڑھائی حضرات ایک دن نبی پاک آئے نے او دا تذکرہ میں بعد اندر کرانگا آقا نے مغرب دی نماز پڑھائی ہے نا تے عشاء دے ویلے تک کتنا بخار تیز ہو گیا ہے سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے صحیح بخاری اندر روایت موجود ہے نماز پڑھان واسطے اٹھنا چاہیا تے اٹھ ہی نہیں سکے آقا نے انج کر کے ٹب پانی دا منگوایا ہے حرارت اتنی زیادہ ہے بخار اتنا زیادہ ہے آقا نے ٹب پانی دا منگوایا ہے تے اس پانی دے نال آپ نے غسل فرمایا ہے غسل فرما کے تے آقا نے کپڑے پہنے لینا تے عشاء دی نماز پڑھان واسطے مسجد نبوی دے اندر جان لگے نے حدیث پاک اندر ہوندا ہے بخار اتنا زیادہ ہے کہ آقا گشی تاری ہوئی ہے تے زمین تے ڈگ گئے نے آقا نو جدو ہوش آیا ہے نا تے آقا نے پوچھے عائشہ کہ صحابہ میں نماز پڑھ لئیے یا کوئی نہ تے عائشہ عرضہ کر دیا نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے صحابی تو آڈے انتظار اندر نے تو آڈا انتظار کر دے پہلے انہاں جے عشاء دی نماز ادا نہیں کی تھی آقا نے پھر ٹب منگوایا او دے اندر پانی موجود ہے سونیا ایک وری گشی تاری ہوئی ہے نا پھر ہوش آیا تے پھر پانی دے نال غسل فرمایا ہے غسل فرمان تو بعد آقا نے پھر اٹھن دی تیاری کی تھی کوشش کیتی ہے آقا گشی تاری ہوئی ہے تے زمین تے ڈگ جاندے نے حضرات نبی پاک بے ہوش ہو کے ڈگ گئے اتنی زیادہ شدت بخار دی نبی پاک نو جدو پھر دوبارہ ہوش آئے نا آپ نے پوچھے نی عائشہ کیا صحابہ نے نماز پڑھ لئیے یا کوئی نہ تے عائشہ عرضہ کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ نے نماز کیویں پڑھنی ہے تو آٹے انتظار اندر بیٹھے نہیں سونیا غور کری درا نماز دی کتنی اہمیت ہے اے سارا کام 3-4 منٹ اندر تے نہیں ہو گیا کوئی گھنٹہ 1.5 گھنٹہ تے لگ گئی ہوئے گا نا 63 سال دی عمر ہے تے ایک بندہ جدو بے ہوش ہوندا ویلا کچھ نہ کچھ لیندا تے ہے کہ نہیں لیندا سونیا نبی پاک دے اس انتظار اندر صحابہ مسجد اندر تشریف فرمانے عائشہ عرضہ کر دیا نے یا رسول اللہ صحابہ تو آڈے انتظار اندر بیٹھے نے آقا علیہ السلام نے فرمایا 2 بڑی کوشش کیتی ہے جا کے عشاء دی نماز خودی ادا کرواواں لیکن جا نہیں سکے نا تے نبی پاک نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ جا کے اپنے بابا ابو بکر نو کہہ دے صحابیاں نو نماز پڑھوا دے دوجی روایت اندر آندا ہے سیدہ عائشہ عرضہ کر دیا نے یا رسول اللہ میرا بابا
ابو بکر رقیق القلب انسان ہے، بڑا نرم دل بندہ ہے۔ تسی جان دے ہو جدو ابو بکر قرآن دی تلاوت کرن لگ جاندا ہے، قرآن پڑھ دیاں ہی رونا شروع کر دیندا ہے۔ وہ بڑا نرم دل بندہ ہے، نماز چ کھڑا ہو جائے تے رو رو کے اکھاں دے نیر گم کر لیندا ہے۔ سونیا محبوبہ میرے بابا ابو بکر کو نماز نہیں پڑھائی جانی، وہ تواڈی موجودگی اندر نماز کیویں پڑھان گے؟ تسی عمر نو حکم دے دو نا، عمر جڑا بڑے ڈاڈے دل دا بندہ نماز پڑھا لین گے۔ حضرات نبی پاک نے پھر حکم دیتا ہے مرو ابا بکر فلیصلی بالناس، جا کے ابو بکر نو حکم دے دیو صحابہ نو نماز ادا کروا دوے، امام بن جائے صحابہ دا تے جا کے عشاء دی نماز کروا دوے۔ حضرات نبی پاک علیہ السلام دا سنا ٹر گیا، پیغام ٹر گیا ہے، ابو بکر تک پیغام پہنچائے نا۔ ابو بکر عمر کل چل کے آگے نے، آ کے عمر نو آکھیا عمر پیاریا میرے کولو تے بھار نہیں چکیا جانا، تو انج کرنا جا کے صحابیاں نو نماز پڑھا دے۔ تے عمر عرضہ کر دینے اے پیارے ابو بکر میرے پیارے بھائی، نبی دا حکم تواڈے واسطے وے، اج اگر کوئی امامت دا حقدار ہے وے تے ابو بکر دی ذات ہے۔ کنے آکھیا جناب عمر نے جواب دیتا ہے حضرات اتنا پیار ہے آپس اندر، اتنا حیا ہے ایک دوجے دا، اتنی قدر ایک دوجے دی، مصلے تے گاہ نہیں جا رہے۔ اے ویکھنا ساڈے معاشرے اندر کوئی مہمان عالم آ جائے انہوں نہیں آکھن گیا کہ نماز پڑھا لو، اے تے ایمانداراں دی بات ہے۔ ساڈے معاشرے اندر نمبر ٹنگن والے بڑے نے، لیکن سونیا جنہ دین پڑھیا انہاں نوں مسئلے دی بات دا پتہ ہونا چاہیے۔ کوئی امام آئے کوئی عالم آئے باہروں انہوں عزت دو، اپنی مسند تے کھڑیاں کر دو، بٹھا دو۔ حضرات جناب عمر کہندے نے ابو بکر پیاریا اج حق تیرا ہے، تو ہی نماز پڑھائے گا۔ جناب ابو بکر نے نماز ادا کروائیے۔ حدیث پاک اندر آندا ہے 3 دن نمازاں ابو بکر نے پڑھائیاں، اے پہلے چوتھے دن دی جمعرات دی عشاء دی نماز پڑھائیے تے فجر دی نماز سوموار والے دن دی پڑھائیے۔ ابو بکر انسان ہے، نبی پاک دی حیات اندر، نبی پاک دی موجودگی اندر ابو بکر نے 17 نمازاں دی امامت کروائی ہے۔ 17 نمازاں، 3 دن، ایک عشاء دی پچھلی تے آخری دن نبی پاک دی موت دا سوموار والے دن فجر دی نماز، 17 نمازاں دی امامت پیارے ابو بکر نے کروائی ہے رضی اللہ۔ تو انا امام ساڈا امام پہلا، تسی ساڈے تے ڈاکا مارا ہے، ڈاکا مارے کیوں مارے؟ اتھے سارے ہی موجود نے، نبی پاک ہونا تے بے ہوشی دا عالم تاری ہے، ہر صحابی اتھے موجود ہے، سنا ہے تے ابو بکر نو۔ ابو بکر نے کہا میرے کو کام نہیں ہوندا، عمر تو چلا جا۔ اس ابو بکر تے عمر نبی پاک دی اکھاں دے اندر انہاں دی سمجھ تے سوچ دے مطابق حق کدا ہے؟ ابو بکر دا۔ یہ عمر نے بھی آکھیا ہے تے نبی پاک نے بھی آکھیا ہے نماز تو پڑھائے گا امام تو بنے گا، تے جناب عمر نے بھی آکھیا ہے اچھا ٹھیک ہے۔ جدو ابو بکر نہیں تے پھر ابو بکر نے سمجھیا کہ حق کدا ہے؟ عمر بن خطاب دا۔ وہ تواڈے کو ایسا کی کھولیا ہے؟ او بھائیو گل تے سمجھو نا، وہ اسی کچھ نہیں کھویا، اے تے سائیں دے گئے نے نا، یہ اللہ تعالیٰ نے رتبے عطا کیتے نے، اس خدا نے عطا کر دی، تینوں کی اعتراض ہے؟ آئیے ذرا غور کیجیے۔ دو جگہ دے پیر محمد
رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا جابر کہندے نے 3 دن پہلا آقا علیہ السلام نے فرمایا میں آقا کولو سنیا ہے مختلف صحابہ نو آقا نصیحتاں کر دے بینے تے میں نبی پاک دی زبان مبارک چو سنیا ہے آقا نے فرمایا لا یموتن احدکم الا وهو یحسن الظن باللہ عز وجل آقا نے فرمایا تواڈے اندروں بندہ کوئی بھی انی دیر تک مرنا نہیں چاہیدا جنی دیر تک کو بندہ اپنے دل اندر اللہ تعالیٰ دے بارے مثبت گمان نہ رکھ لے چنگا گمان نہ رکھ لے یعنی کہ نبی پاک نے فرمایا ہے او لوگوں میں ٹر چلے آجے میرے ویلے پورے ہو چکے نے میرے تو بعد رب دے بارے چنگے گمان رکھے آجے تے اچھے گمان رکھے آجے آج بندہ کی کہندہ ہے مار کے مہنگائی نے کمر توڑ دیتی ہے آج میری نہیں پوری پیندی لے کاروبار ہی نہیں چلدا گھر دا ہے مسئلہ بار دا ہے مسئلے ایس زبان تو شکر دا کلمہ کدی ادائی نہیں کردا حدیث پاک اندر ہوندہ سب تو بہترین اللہ تعالیٰ دے شکر دا کلمہ الحمدللہ اوے الحمدللہ کہن لگیاں تینوں خیامہ آؤندی ہے اپنی زبان چو اے ہی کہہ لیا کر اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے ساڑھے ایک دوست نے نہ لاہور دے میں جدوں یوں نہ کھانا بے کے کھادا ہے نہ کھانے تو بعد تے جڑی دعا پڑھنی ہے نال اے جملہ اردو دے اندر پنجابی اندر رکھیا کر دے اے اللہ تیرا شکر ہے تو عزت دی روٹی کھوائیے عزت دا کھانا کھوایا ہے سونے رب تینوں بھکھیاں نہیں سون دیندا اے بھی تے لوگ ہے لینا فٹ پاتھ تے پئی رات گزر گئی کسے نے کچھ دیتا کھان نو تے مل گیا نہیں دیتا تے رب دا شکر کر دیا فٹ پاتھ تے راتاں گزار نہیں ہے اللہ تعالیٰ نے ساڑھے معاشرے اندر ایسا بندہ کوئی نہیں رہن دیتا جڑا بھکھیاں رات سوندا ہوئے سونیا تو رب دا شکر کیوں نہیں ادا کردا مثبت جملے بولیا کرتے چنگئی گمان رکھیا کر یہ بہت ضروری ہے تیری زندگی اندر رنگ آئے گا تیری زندگی اندر مثبت پہلو پیدا ہو جان گے اللہ تعالیٰ دے بارے ایک گمان کر جو کرنا رب نے کرنا تے وہ اللہ کر کے وکھائے گا وہ اللہ کر کے وکھائے گا بس پریشانی لے کے بہ گئی میرا فلانا مڈا کام ہی نہیں کرتا کہ پاسے ہی لگتا میں جاواں کی کتھے جاواں کی کراں بس کدی اپنی پریشانی تے کبھی اولاد دی پریشانی اوے اپنی زندگی تے چنگی گزارو نا اپنا ویلا تے چنگا گزارو اللہ تعالیٰ دے نال چنگا گمان رکھو برا گمان نہ رکھو اے برے ویلے آئے نے تے چنگے ویلے بھی آ جان گے سیدنا یوسف علیہ السلام بھراواں دیا چپیڑا کھا کے کھو اندر گئے نے بڑا مشکل ویلا کٹے ہے رب تعالیٰ نے دن بدلے نے تلک الایام نداولها بین الناس یہ بھراواں دیا چپیڑا کھان والا اج مصر دا بادشاہ ہے عزیز مصر لوگ کہندے نے مارن والے کول کچھ نہیں فقیر بن گئے مسکین بن گئے مار کھان والا اج بادشاہ ہے سارے بورے لے کے وہ در تے آ گئے وہ اللہ دن پھیردا جے لہذا نبی پاک نے نصیحت کر دیتی ہے کی کیتی ہے میرے یارو میں چلیاں تے رب نال چنگے گمان رکھیا جے مرو تے تہاڈا یہی یقین ہوئے کہ تسی رب تے چنگا یقین رکھ دیو چنگا گمان رکھ دیو آئیے ذرا غور کیجیے دو جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام
جدوں وفات پائی ہے نا تے 2 دن پہلاں دی گل ہے، ہفتہ یا غالباً اتوار ہے، تقریباً 2 دن پہلا یا 1 دن پہلا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طبیعت ذرا سنبھلی ہے نا تے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا عباس نو نال لے آئے تے سیدنا علی نو نال لے آئے، دوواں دے درمیان ٹیک لگا کے مسجد نبوی دے اندر تشریف فرما ہوئے نے۔ آقا نے ظہر دی نماز واسطے تشریف لے آندی ہے، سونیا سیدنا عروہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے، آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو مسجد نبوی اندر تشریف فرما ہوئے نے نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے پتہ چلے آئے نا، میرے آقا آ گئے، میرے محبوب آ گئے، میرے ہادی آ گئے، میرے مرشد آ گئے۔ ابو بکر پیچھے خون لگے نا تے جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر نمازاں تو ہی پڑھاوندا رہے، نمازاں تو ہی پڑھاوندا رہے۔ حدیث پاک اندر ہوندا ہے آقا علیہ الصلوۃ والسلام ابو بکر دے قریب آ کے تے بازو دے نال بیٹھ گئے نے، ایک سائیڈ تے بیٹھ گئے نے، نبی پاک امامت کروان لگ گئے نے۔ حضرات اے غالباً آخری نماز نبی پاک نے جڑی پڑھائی ہے، حضرات حدیث پاک اندر ہوندا ہے ابو بکر نبی پاک دی اقتدا اندر تے سارے ساتھی ابو بکر دی اقتدا دے اندر انج سمجھ لو اج 2 امام بن گئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے صحابیاں نو نماز پڑھائی ہے تے آ ویکھ لے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اس دنیا تے آخری دن ہے۔ اج دنیا تو کون جا رہا ہے جدے بارے آ کے جبریل بھی اللہ دے سلام پیش کردا ہے، آ جائے نا پہاڑاں دا فرشتہ تے آ کے عرضہ کرے سونیا نبیا تیرا آڈر آ جائے تے طائف دی بستی نو پھڑ کے ملیا میٹ کر دئیے۔ اوے سونیا نبیا نحن الذین بایعوا محمد علی الجہاد ما بقینا ابدا۔ صحیح بخاری اندر شعر عربی دا موجود ہے، اے غزوہ خندق دا موقع ہے، نبی پاک دو جانا نثار کرن والے صحابی کہندے نے نبیا سونیا تیرے ہاتھ تے بیعت کیتی ہے، ہن جسم چوں خون نکل سکدا ہے پر تیرے نال بے وفائیاں نہیں کران گے۔ اے او نبی ہے یوسف نو ویکھن والیاں نے اپنیاں انگلیاں کٹ لیاں، لیکن اے رب دا او نبی ہے جنہ اس نبی نو تکیا اپنے گلے تے جناب تلواراں تے نیزے مروا لینے۔ اے نبی اج دنیا تو جاندا پیا ہے، آخری دیہاڑا ہے، فجر دا ویلا ہے، صحابی بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حجرہ عائشہ دے اندر پردہ اٹھایا ہے تے مسجد نبوی وال نظراں تکیاں نے تے صحابی کہندے نے کائنات دے لوگوں ما نظرنا منظرن کان عجب الینا من وجہ النبی، نبی پاک دے سونے مکھڑے تو زیادہ اسی دنیا اندر کوئی حسین منظر نہیں ویکھیا۔ جدوں نبی پاک نے مسجد نبوی نو ویکھیا ہے، آقا نے ویکھیا میرے صحابہ فجر دی نماز پڑھاندے پئے نے، حضرات صحابی بیان کردے نے اپنے اپنے تاثرات نے۔ ایک صحابی نے لکھیا ہے جدوں نبی پاک نے مسجد نبوی وال ویکھیا ہے سانو انج لگا جویں ریل دے اوتے قرآن کھلا پیا ہوندا ہے، واہ نبی دے چہرے تو قربان جائیے، میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے
دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہو جائے سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں یوسف نے آنے کیریاں کوئی بجلی دی چمکار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بدل دا لشکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے اپنے چہرہ صاف نہیں چن آپ بھکھا دید دا پج لا کے آندا اے عید دا ایتھے چن نو پوچھدا کون ہے سورج دی نیویں تون ہے او جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دلال نو نبی پاک علیہ السلام دا چہرہ صحابہ نے ویکھیا تے کھل کھلا گئے نے خوشی نال پھولے نہیں سماندے اوے نبی دا چہرہ 2-3 دن ہوئے نے تکیا ہی کوئی نہیں اے فجر دی نماز سونیا انہاں لوگاں دی زندگی تے سوادیا نشان ہے جنہاں نے اج تک فجر دی نماز جماعت نال چکھ کے نہیں ویکھی بستر چھڈن دا دل نہیں کر سونیا فجر دی نماز تے نبی پاک علیہ السلام مندے پینے نبی پاک علیہ السلام نے ویکھیا اے میرا تیار کردہ گلشن نماز پڑھدا پیا ہے اے جنہاں نو میں نمازاں سکھائی ہیں اے نمازاں جاری نے تے بھندیاں پئیاں صحابی بیان کردے نے وَأَرْخَ النَّبِيُّ الْحِجَابَ صلی اللہ علیہ وسلم فلم یقدر علیہ حتی ماتا آقا علیہ السلام نے صحابہ نو ایک کے تے پردہ بند کر دیتا ہے اس تو بعد سی کدی بھی نبی پاک دا زندہ چہرہ ویکھ ہی نہیں سکے کدی مقدر اندر نہیں ہویا کہ نبی پاک دا چہرہ ویکھ لیے